اور اس کے بعد میں خطاب کے لیے دعوت دیتا ہوں ہمارے فیصل آباد سے آئے ہوئے مہمان، واعظ شیریں بیان، واعظ خوش الحان، مبلغ اسلام حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب کو کہ وہ آئیں اور اپنے خیالات کا اظہار فرمائیں۔ تشریف لاتے ہیں مولانا قاری احمد حسن ساجد صاحب، آپ فیصل آباد۔ وعلى آله الطيبين الطاهرين وعلى أصحابه الصادقين المؤمنين ومن تبعهم بإيمان وإحسان إلى يوم الدين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا ويسر لنا الأمل كما علمتنا وأوزعنا شكر ما آتيتنا. اللهم انهج لنا سبيلا يهدي إليك وافتح بيننا وبينك بابا نفد منه إليك. لك مقاليد السماوات والأرض وأنت على كل شيء قدير. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما كان لرسول أن يأتي بآية إلا بإذن الله لكل أجل كتاب. أو كما قال الله تعالى في مقام آخر: تبارك الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا. پڑھ کلمہ دل وچ بغض رکھیں، تیرے اس ایمان دا کی فائدہ جدے اندر دمر انسان جاوے
اس زندہ جان دا کی فائدہ تے جدے خندیاں چوری چور کرے پھر اس نگران دا کی فائدہ جیڑی رب دا قرآن پڑھ دی نہیں اس بیکار زبان دا کی فائدہ۔ مختصر حمد و ثنا درود و سلام دے بعد ذی وقار شامعین و شامعات، اللہ رب العالمین دا بہت شکر ہے کچھ مالک نے اپنی رحمت اور توفیق خاص نل سانو اپنے گھر مسجد دے اندر اور اس عظیم ادارے دے اندر مل بیٹھن دی توفیق عطا فرمائی۔ مالک کائنات ساڈا ساریاں دا مل بیٹھنا، احباب دا اس سالانہ تقریب پروگرام دا اہتمام انتظام فرمانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڈے ساریاں واسطے ہدایت اور نجات دا سبب بنائے۔ ادارے دے مدیر محترم قاری محمد شفیق صاحب حافظہ اللہ، دیگر انہاں دی رفقا، احباب جماعت، اہل علاقہ، اللہ سب دی محنت کوشش کاوش قبول و منظور فرمائے۔ تو احباب نو معلوم ہے اج دی یہ تقریب شعید 11 حفاظ، 11 ایسے ہونہار طلباء جنہ اپنے سینیاں دے اندر اللہ دے کلام پاک قرآن پاک نو محفوظ کیتا ہے۔ اللہ رب العالمین ان بچیاں نو ساری زندگی قرآن پاک دی محبت اور وفا نصیب فرمائے۔ مبارکباد دے حقدار نے ادارے دی انتظامیہ، اساتذہ، والدین اور بچے، بالخصوص وہ استاد محترم جنہ کوڑے ان بچیاں نے قرآن پاک حفظ کیتا، یہ بہت بڑی بات ہے۔ قرآن پاک دا ایک ایک حرف، ایک ایک زبر، ایک ایک زیر، ایک ایک پیش، ایک ایک شد، ایک ایک مد دی پہچان کروا کے ان بچیاں نو قرآن پاک یاد کروانا، بندہ انہاں بچیاں دے برابر انہاں دے استاد محترم قاری صاحب نو سونا تول کے بھی دے دے، اللہ دی قسم انہاں دی محنت دا حق نہیں ادا ہو سکدا۔ اللہ رب العالمین سانو اپنے ان محسنہ دی قدر کرن دی توفیق عطا فرمائے۔ قرآن پاک دے 2 مقامات تو احباب دے سامنے تلاوت کرن دی شہادت حاصل کیتی۔ سورہ فرقان دی پہلی آیہ مبارکہ اور سورۃ الرعد دی آیت نمبر 38 دا کچھ حصہ تو احباب دے سامنے پڑھے۔ اللہ رب العالمین نے سورہ رعد دے اندر فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وما کان لرسول ان یأتی بآیۃ الا باذن اللہ۔ فرمایا کوئی رسول اپنی مرضی نال نہ کوئی معجزہ دکھا سکتا ہے، نہ کوئی نشانی دکھا سکتا ہے، جو ہندے اللہ دے حکم نال ہوندا ہے۔ اللہ تعالیٰ نے اس کائنات کے اندر بڑے سارے انبیاء اور رسل مبعوث فرمائے۔ ہر نبی رسول نو اللہ تعالیٰ نے کوئی نہ کوئی معجزہ عطا فرمایا، اور کچھ رسول ایسے جنہاں نو اللہ تعالیٰ نے معجزات حالات دے مطابق عطا کیتے۔ سیدنا موسیٰ علیہ السلام جس دور دے اندر تشریف لائے، اس دور دے لوگ جادو تو بڑے متاثر سن۔ اللہ رب العالمین نے ویسا ہی معجزہ عطا فرمایا۔ وَمَا تِلْكَ بِيَمِينِكَ يَا موسیٰ، موسیٰ تواڈے ہاتھ دے اندر کی ہے؟ حضرت موسیٰ علیہ السلام فرمان لگے قَالَ هِيَ عَصَايَ،
اتوکا علیہا واحش بہا علی غنمی ولی فیہا معارب اخرى. اللہ جی میرے ہاتھ دے اندر آسا ہے، سوٹا ہے، چھڑی ہے، اے نال میں اپنے بکریاں واسطے پتے چاڑنا وہاں، ٹیک لگانا، اور بھی کام لے لینا. اللہ فرماتے نے میرے موسیٰ ذرا اس آسے نو، اس سوٹی نو، اس چھڑی نو زمین تے پھینکو. حضرت موسیٰ علیہ السلام نے اس آسے نو زمین تے سٹیا، وہ دوڑن والا سپ بن گیا. حضرت موسیٰ علیہ السلام ڈرے، فرمایا قال خذها ولا تخف سنعیدها سیرتها الاولی. میرے موسیٰ پریشان نہیں ہونا، یہ تے ساڑی طرفوں تو آڑے تے انعام موجزے، اسی دوبارہ انہوں آسا ہی بڑھا دماں گے. پھر اللہ تعالیٰ نے اے آسا حضرت موسیٰ نو بطور موجزہ دیتا. اے ہوئی آسا وگدے پانیاں تے ماریا تے پڑ بن گئے. اے ہوئی آسا حضرت موسیٰ علیہ السلام نے پتھر تے ماریا تے چشمے جاری ہو گئے. بیان کرن دا مقصد ہے کہ جیسے حالات چھن اللہ تعالیٰ نے حضرت موسیٰ علیہ السلام نو موجزہ بھی ویسا ہی عطا کیتا. اسی طرح جس دور دے اندر سیدنا حضرت عیسیٰ علیہ السلام تشریف لے کے آئے، اس دور دے لوگ طب اور سائنس دے بڑے ماہر چھن. اللہ تعالیٰ نے ویسے ہی معجزات عطا فرمائے حضرت عیسیٰ علیہ السلام. حضرت عیسیٰ علیہ السلام مادر زار پدیشی طور تے نبی نے انسان دیاں اکھاں تے ہاتھ پھیر دے سن. اللہ رب العالمین بنائی عطا کر دیں دے سن. مٹی دا پرندہ بڑھا کے او دندر بھونک مار دے اڑن لگ جاندہ. اللہ تعالیٰ نے ویسے ہی معجزات عطا فرمائے. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم جی میں اللہ تعالیٰ نے میرے توڑے نبی دی شان آلہ بڑھائیے. اللہ تعالیٰ نے نبی پاک دی سیرت کردار آلہ بڑھائے. جی میں اللہ رب العالمین نے نبی پاک دا حسن و جمال آلہ بڑھائے. جی میں اللہ رب العالمین نے نبی پاک دا اخلاق آلہ بڑھائے. ایویں اللہ رب العالمین نے نبی پاک نو معجزات بھی سارے نبیاں تو آلہ عطا فرمائے. اور سب تو بڑا معجزہ نبی پاک جس دور کے اندر تشریف لے کے آئے، اس دور کے اندر لوگ شعر و شاعری بڑی کر دے سن تے اپنا کلام پڑھن تو بعد کیا کر دے سن، ساڑھے ورگا کو کلام نہیں پڑھ سکدا، ساڑھے ورگی فصاحت و بلاغت والی بولی نہیں بول سکدا. اللہ تعالیٰ نے میرے پیغمبر نو بطور معجزہ قرآن پاک عطا فرمایا. اور قرآن پاک عطا کر کے اللہ تعالیٰ نے چیلنج کیتا. فرمایا کُلَّ إِنِ اجْتَمَعَتِ الْإِنسُ وَالْجِنُّ عَلَىٰ أَن يَأْتُوا بِمِثْلِ هَٰذَا الْقُرْآنِ. جن بھی کٹھے ہو جو، انسان بھی کٹھے ہو جو، قرآن جیسی کوئی کتاب بنا کے بکھا دیو، نہیں بنا سکے. فرمایا فَأْتُوا بِعَشْرِ سُوَرٍ مِثْلِهِ. 10 سورتاں قرآن پاک جیسیاں بڑھا کے بکھا دیو. 10 سورتاں بھی نہ بنا سکے. فرمایا فَأْتُوا بِسُورَةٍ مِثْلِهِ. قرآن پاک دی ایک سورت جیسی سورت بڑھا کے بکھا دیو، ایک سورت بھی نہیں بڑھا سکے. کائنات دے رب دا چیلنج، قرآن پاک دا معجزہ. اللہ دی قسم آج تو 1450 سال قبل اللہ رب العالمین نے یہ چیلنج کیتا. اس دور دے لوگ بھی اس چیلنج دا جواب نہیں دے سکے. آج تک وہ چیلنج موجود ہے. قرآن پاک جیسی کتاب بنانا تے دور دی بات، قرآن پاک جیسیاں 10 سورتاں بنانا تے دور دی بات، قرآن پاک دی ایک سورت جیسی سورت بنانا تے دور دی بات، قرآن پاک دی ایک آیت جیسی آیت بنانا تے دور دی بات. قرآن پاک جیسا ایک لفظ بھی کوئی بنا سکیا. ایک قرآن پاک دا اعجاز ہے، ایک قرآن پاک دا معجزہ. تے اللہ تعالیٰ نے نبی پاک نو قرآن پاک بطور معجزہ عطا فرمائے. میں انشاءاللہ اپنے دلائل دے نال تساں احباب دے سامنے بیان کر کے جاواں گا. دعا کرنا اللہ تعالیٰ شرح صدر فرمائے، کتاب و سنت دے مطابق میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے. رحمت کائنات جناب محمد صلی اللہ ہو. ماشاءاللہ اتنا بڑا اجتماع نبی پاک دا نام آئے. محبت نال، پیار نال، ادب نال، احترام نال درود پاک پڑھو. جڑا بندہ ایک واری درود پاک پڑھ دے اللہ 10 رحمتاں دا نزول کر دے. تے میں تانوں ایک مزے دی گل دساں،
اللہ دی قسم نبی پاک دا نام سن کے مینوں خوش کرن واسطے نہیں، اپنے بیٹھے نال دے گوانڈی نو خوش کرن واسطے نہیں، بس قیامت والے دن نبی پاک دا قرب حاصل کرن واسطے اور دنیا تے اللہ دیاں رحمتاں حاصل کرن واسطے درود پاک پڑھو۔ جے کلیجے ٹھنڈ نہ پے تے میں ذمہ دار ہاں، انگ انگ نو سکون نہ ملے تے میں ذمہ دار ہاں۔ لے نبی پاک دا میں نام لین لگا، ایک باری درود پاک پڑھ کے ویکھ لینا۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وما کان لرسول ان یاتی بآیۃ الا باذن اللہ لکل اجل کتاب۔ فرمایا کوئی رسول کوئی نبی اپنی مرضی نہ کوئی نشانی دکھا سکدے نہ کوئی معجزہ دکھا سکدے، جو ہوندا ہے اللہ دے حکم نال ہوندے۔ ایتھے میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمان پیش کرنا چاہواں گا۔ کتاب التوحید دی روایت بخاری پاک میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام ایک دن جبریل امین نو فرماندے نے، جبریل وحی لے آن دے اندر تخیر کر دینا ہے، وحی لے آن دے اندر وقفہ زیادہ پا لینا ہے، قرآن جلدی لے کے آیا کر۔ اللہ دی قسم یہ حدیث اس بات دی دلیل ہے، میرے پیغمبر نو قرآن پاک سن کے راحت محسوس ہوندی سی، قرآن نازل ہوندا سی، میرے پیغمبر خوشی محسوس کر دے سن۔ نبی پاک پر فرماندے نے جبریل قرآن پاک لے آن دے اندر تاخیر کر دینا ہے، وہی لے آن دے اندر وقفہ زیادہ پا دینے۔ جبریل امین بول کر کے کہندے نے وَمَا نَتَنَزَّلُ إِلَّا بِأَمْرِ رَبِّكَ، محبوب جی اسی زمین تے اپنی مرضی نال نہیں آندے، تواڈے رب دے حکم نال زمین تے آنے ہاں۔ قرآن کہندا وَمَا كَانَ لِرَسُولٍ أَن يَأْتِيَ بِآيَةٍ إِلَّا بِإِذْنِ فرمایا قرآن اللہ دی طرف معجزہ ہے، قرآن بھی نبی پاک اپنی مرضی نال نہیں منگواندے بلکہ رب دے حکم نال قرآن پاک دا نزول ہوندے۔ ہن توجہ کریا جے، اے قرآن پاک معجزہ ہے۔ ہن اللہ دے قرآن دا دوسرا مقام سماعت فرمانا، فرمایا بسم اللہ الرحمن الرحیم تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا۔ اہلاً شیخ آگئے ڈاکٹر صاحب تشویل ہے ماشاءاللہ۔ جماعت دا عظیم سرمایہ حضرت ڈاکٹر عبید الرحمن محسن صاحب حافظہ اللہ تشریف لے کے آئے، اللہ حضرت صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ تو جو کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینے پاک تے قرآن پاک نازل کر کے دسیے۔ سنیا جدرا اللہ دا قرآن پاک کمیں معجزہ ہے۔ ایک گل یاد رکھے آجے، جمیں اڈ تو 1450 سال پہلے اے قرآن ابو بکر صدیق واسطے معجزہ سی، عمر فاروق واسطے معجزہ سی، عثمان و حیدر واسطے معجزہ سی، سعد سعید واسطے معجزہ سی، عبداللہ بن مسعود واسطے معجزہ سی۔ جنہیں آج تو 1450 سال پہلے ایک قرآن پاک حضرت ابو ہریرہ تے عبداللہ بن عمر تے عبداللہ بن عباس واسطے معجزہ سی۔ آج بھی قرآن پاک اوہی معجزہ ہے، سانو پڑھنا نہیں آندا، ساڈا دل نہیں لگیا قرآن پاک نال۔ میں سمجھاواں گل قرآن پاک دی عظمت دی، قرآن پاک دے اعجاز دی گل دساں۔ اللہ فرماندے نے تبارک الذی نزل
نزل الفرقان علی عبدہ، فرمایا بابرکت ذات جن نے اپنے بندے تے فرقان نازل کیتا ہو۔ اللہ تعالی نے قرآن پاک دے کئی نام قرآن پاک دے اندر بیان کیتے نے، فرمایا بلغ و قرآن مجید، یہ فرمایا انہ لقرآن کریم، یہ فرمایا انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون۔ کتنے اللہ نے قرآن پاک نو قرآن مجید آکھئے، کتے قرآن کریم آکھئے، کتے قرآن نو ذکر آکھئے۔ اس آیت دے اندر اللہ تعالی نے قرآن پاک نو فرقان آکھئے۔ فرقان دا معنی علیحدہ علیحدہ کرن والا، الگ الگ کرن والا۔ اللہ تعالی نے قرآن پاک نازل کیتا، جس بندے نے قرآن پاک نو سینے لگایا انہوں فرق سمجھ آ جاندا ہے توحید تے شرک دا۔ جن نے قرآن پاک نو سمجھیا انہوں سنت تے بدعت دا فرق سمجھ آ جاندے۔ جن نے قرآن پاک نو سمجھیا انہوں خیال تے بے خیائی دا فرق سمجھ آ جاندے۔ جن نے قرآن پاک نو سمجھیا انہوں جناب حلال تے حرام دا فرق سمجھ آ جاندے۔ ایک تے معنی وے فرقان دا تے دوسرا معنی وے جڑا بندہ قرآن پاک نو سینے لگا لیندے ایدا تے باقی لوگاں دا فرق پہ جاندا ہے۔ ایدا تے باقی لوگاں دا کائنات دے لوگوں اللہ دا قرآن باقی لوگاں دے اندر قرآن پڑھن والے نو الگ کر دیندے، ایدا مقام اونچا ہو جاندے۔ دلیل دے طور تے نبی پاک دا فرمان پیش کرنا چاہواں گا۔ رحمت کائنات نے فرمایا، آپ فرماندے نے ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین۔ فرمایا اللہ تعالی اس قرآن پاک دی وجہ کر کے قوماں نو اونچیاں کر دیندا ہے۔ اے قرآن پاک دی وجہ کر کے اللہ قوماں نو شاناں عطا کر دیندا ہے۔ آج میں ڈاکٹر عبید الرحمان محسن صاحب نو پوچھنا حضرت جی اللہ نے بڑیاں شاناں عطا کیتیاں نے، جواب ملے گا اللہ دیاں رحمتاں نے تے قرآن دیاں برکتاں نے۔ میں طالب علم ٹوٹیاں صفاں ٹوٹ کے آج صوفے تے بیٹھ کے اللہ دا قرآن پڑھدا پیاں۔ اللہ دی قسم میرا کوئی کمال نہیں، رب دے قرآن دیاں برکتاں نے۔ ان اللہ یرفع بہذا الکتاب اقواما، اللہ قرآن دی وجہ کر کے قوماں نو اونچیاں کر دیندے۔ قرآن پاک ایڈی وڈی عظیم کتاب ہے، ایڈی عظیم کتاب ہے۔ اللہ دی قسم رحمت کائنات نے فرمایا، حضرت ابو امامہ بیان کر دینے جڑا بندہ پڑھے کرو اللہ دے گھر مسجد دے سرات دے نال آندے، وہ خیر دی بات سکھن واسطے جا رہے ہیں، وہ خیر دی بات سکھان واسطے جا رہے ہیں تے قرآن سارے دا سارا خیر ہے۔ میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ سراب دے تس نیت دے نال پڑھے کرو اللہ دے گھر دے اندر آندا ہے کہ میں خیر سکھن واسطے جا رہے ہیں، رب نو اے بندہ ایڈا چنگا لگ دے اللہ اینو پورے حج دا ثواب عطا کر چھڑ دینے۔ اللہ اکبر۔ اے بچے جڑے اپنے گھراں وچوں ٹر کے مسجد مدرسے دے اندر آ کے حفظ دی کلاس وچ بیندے نے، نادرے دی کلاس دے اندر بیندے نے، ترجمے دی کلاس دے اندر بیندے نے، حدیث دی کلاس دے اندر بیندے نے، میں بچیاں نو چھوڑاں جوان بیٹھ دے نے ترجمے دی کلاس دے اندر، حفظ دی کلاس دے اندر، نادرے دی کلاس دے اندر، بزرگ بیٹھ دے نے حفظ دی کلاس دے اندر، ترجمے دی کلاس دے اندر، نادرے دی کلاس دے اندر، حدیث دی کلاس دے اندر۔ اللہ دی قسمیں رب تعالیٰ نو ایڈے چنگے لگ دے نے، اللہ انہاں دے نامہ عمال دے اندر حج دا ثواب لکھ دیم دے نے۔ تے مینوں یقین ہے تسی جتنے آئے ہو، اسی سارے جتنے بھی آئے ہیں، اسی اس رب دے نال آئے ہیں، کو خیر سکھن واسطے جا رہے ہیں، کو خیر سکھان واسطے جا رہے ہیں، تے ساڈے نامہ عمال دے اندر الحمدللہ حج دا ثواب لکھ دیتا گئے، کیونکہ ساڈا یقین ہے نبی پاک نے فرما دیتا جو میرے پیغمبر دی زبان وچوں نکلیے وہ حق نکلیے، وہ سچ نکلیے، کیونکہ نبی پاک اپنی مرضی نال نہیں بول دے۔ وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ نبی پاک نے فرما دیتا تے اسی من لیا، ہر گل کھول کے حضور دسیں گے،
رب نے جو دسیے ضرور دس گئے ہر گل کھول کے حضور دس گئے رب نے جو دسیے ضرور دس گئے کھول کھول دین تے ایمان دسیا پڑھ پڑھ رب دا قرآن دسیا کھول کھول دین تے ایمان دسیا پڑھ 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 رب دا قرآن دسیا زندگی دا فہمت شعور دس گئے ہر گل کھول کے حضور دس گئے ہر گل کھول کے حضور دس گئے نبی پاک نے صلوات و سلام نے عظمت بیان کیتی ہے فرق بیان کیتے اور جڑا قرآن پاک دی مجلس کے اندر آ کے بیٹھ جاندے وہ بڑا اونچا ہو جاندے یہ پتہ کتنا اونچا ہوندا ہے صحیح مسلم دی روایت جے سنیا جے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم ٹائم تھوڑا ہے میں چاہنا تھوڑے ٹائم دے اندر تانوں بہتیاں حدیثاں سنا جاواں نبی پاک نے صلوات و سلام نے فرمایا جدوں کوئی قوم اللہ دے گھراں دے اندر کسے گھر دے اندر اکٹھے ہو کے بیٹھدے نے تے کردے کی نے الذین یتلون کتاب اللہ و یتدارسون بینہم یہ اللہ دا قرآن پڑھ دے نے یہ ایک دوسرے کولوں دین سکھ دے سکھاندے نے رب تعالیٰ نو اتنے پیارے لگ دینے اللہ انہاں تے چار قسم دے انعامات کر دے پہلا انعام نازلت علیہم السکینہ اور چوج کلان دے رہن والے راجو وال تو آن والے حجرے تو آن والے منڈی احمدآباد پردہ گر تو آن والے دوستا اے ویکھیا جے دلان دے اطمینان تے دلان دے سکون دا حل ملن لگائے اللہ نبی پاک نے فرمایا نازلت علیہم السکینہ اے قرآن دی مجلس کے اندر بیٹھن دی وجہ کر کے اللہ تعالیٰ انہاں تے سکینت نازل کر دے اور مسلمانوں دلان دے اطمینان سین میں اب دے اندر نہیں جے دلان دے اطمینان کلبان دے اندر نہیں جے دل دے اطمینان فیس بک واٹس اپ تے یوٹیوب دے اندر نہیں جے دلان دے اطمینان کرکٹ دے میدانان دے اندر نہیں جے دلان دے اطمینان اللہ دے قرآن دے اندر ہے اللہ فرماتے نے الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ اللہ بذکر اللہ تطمئن القلوب فرمایا اے ایمان والو ماشاءاللہ اللہ تانوں سلامت رکھے تہاڈی بجلی قائم ہے ماشاءاللہ اللہ سلامت رکھے توجہ کرنا اللہ فرماندے نے اے ایمان والو دلاں دا اطمینان اللہ دے ذکر دے اندر ہے دلاں دا اطمینان اللہ دے ذکر دے اندر ہے فرمایا الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب فرمایا خبردار تواڈے دلاں نوں اطمینان ملے گا تے اللہ دے ذکر نال بزرگوں نوجوانوں میریوں ماں بہنوں اپنے دلاں دے اطمینان چاہندے ہو اللہ دا قرآن پڑھیا کرو میں نا اج کال میں دین کو سنیا سا جڑا بندہ کہندا ہے مینوں دل دی مرض ہے مینوں دل دی تکلیف ہے میرے وال بند نے تے او دس رہے سن کہ صبح فجر دی نماز با جماعت پڑھ کے اس تو بعد اس آیت دی 41 مرتبہ تلاوت کیتی جائے ربی ادخلنی مدخل صدقم و اخرجنی مخرج صدقم وجعلنی من لدنک سلطانا نصیرا 41 دن عمل کیتا جائے دل دیاں مرداں ختم ہو جاندیاں نے بند وال کھل جاندے نے دل دیاں تکلیفاں ختم ہو جاندیاں نے تے قرآن پاک دی آیت تے ہوئی دس رہی ہے الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب
دے فرمایا قرآن دلان دے زنگ اتارے قرآن دلان دے زنگ اتارے دکھی دلان دے بڑے سگارے قرآن دلان دے زنگ اتارے دکھی دلان دے بڑے سگارے نال سب نو واجاں مارے نہیں لوڑا کدھرے جان دیاں جے گلاں رب نال کرنیاں نے اے تاں پڑھ لو قرآن دیاں جے گلاں رب نال کرنیاں نے اے تاں پڑھ لو قرآن دیاں حشر دے گاڑے حافظانو ایک والی ذرا نظران چکو انہا اللہ دے ولیاں دی زیارت کرو ویکھو ذرا محبت نال اللہ دی قسمیں ویکھو کتنے پیارے لگ رہے تے کی مندر ہوئے گا جدوں میدان معاشر ہوئے گا حشر دے گاڑے حافظانو رب نے وکھرے تاج دینے حشر دے گاڑے حافظانو رب نے وکھرے تاج دینے جنتاں وچی کاریانو رب نے وکھرے راج دینے پڑھ دے جاؤ چڑھ دے جاؤ پڑھ دے جاؤ چڑھ دے جاؤ لٹو رحمت رب رحمان دیاں جے گلاں رب نال کرنیاں نے اے تاں پڑھ لو قرآن دیاں نبی پاک نے فرمایا پہلا انعام نازلت علیہم السکینہ دوسرا اے تواڈے بچے جڑے گھر چھڈ کے نا ہفتہ ہفتہ دو دو ہفتے مہینہ مہینہ تواڈیاں اکھاں تو دور رہندے نے اللہ دی قسمیں مسجد دے اندر مدرسے دے اندر حفظ دی کلاس دے اندر بیٹھے ہوندے نے اے حفظ دی کلاس دے اندر بیٹھے قرآن پڑھ رہے ہوندے نے آسماناں تو انہاں تے سکینت دا نزول ہو رہا ہوندا ہے اللہ اکبر اللہ حضرات پھر میں مبارکباد پیش کراں ان حفاظ نو ان حفاظ دے والدین نو پراواں نو بہناں نو اور چاچے تایاں نو محلے داراں نو پنڈ والیاں نو بندہ قرآن پاک دا ایک حرف پڑھ دے اللہ تعالیٰ 10 نیکیاں عطا کر دے تے انہاں ماشاءاللہ پورے دا پورا قرآن پاک اپنے سینے دے اندر محفوظ کر لیے کنیاں نیکیاں لکھیاں گئیاں نے انہاں دے نامہ اعمال دے اندر اے حفظ کرن والے بچے پہلا انہاں تے انعام قرآن پڑھن والے بچے پہلا انہاں تے انعام نادرہ پڑھن والے ترجمہ کلاس پڑھن والے بچے پہلا انعام نازلت علیہم السکینہ آسمانہ تو اللہ تعالیٰ انہاں تے سکینت دا نزول کر دے دوسرا انعام ادھر ویکھیں اج فرمایا وغشیتہم الرحمہ اللہ تعالیٰ دی رحمت انہاں نو ڈھانپ لیندی ہے اور جڑا بندہ رب دی رحمت دی لپیٹ دے اندر آ گیا انہوں اور کی چاہیدا ہے اللہ دی قسم اصحاب کہف دا واقعہ پڑھیے نا جدوں اپنے گھر بار وطن چھوڑ کر کے غار دے اندر داخل ہو رہے سن اللہ فرماندے نے اذ اول فتیۃ الی الکہف فقالوا ربنا آتنا من لدنک رحمتا وہیئ لنا من امرنا رشدا اصحاب کہف نے غار دے اندر داخل ہون لگے اللہ کو دعا کیتی اللہ سانو اپنی رحمت دے نال رہنمائی کر دے رحمت جنوں رب دی رحمت مل گئی انہوں اور کی چاہیدا ہے چودھری صاحب مار صاحب گجر صاحب ملک صاحب راجپوت صاحب رائی صاحب خرل صاحب بلوٹ صاحب اللہ تعالی نے تینوں بڑے بڑے عہدے تے بڑیاں بڑیاں زمیناں دتیاں نے وہ چاہنا ہے میرا بچہ سیفٹی دے اندر رہے میرا بچہ حفاظت دے اندر رہے اللہ دی قسم اپنے بچیاں نو قرآن دے کاری بنا دے رب دا وعدہ میرے پیغمبر دا فرمانے وا غاشیاتہم الرحمہ اے حفظ کرن والے اے ترجمہ پڑھن والے اے نادرہ پڑھن والے اللہ دیاں رحمتاں انہاں نو ڈھانپ لیندیاں نے تے تیسرا انعام نبی پاک فرماندے نے وا حفتہم الملائکہ اس زمین تے بیٹھ کے اللہ دا قرآن پڑھ دے نے تے آسماناں تو فرشتے بھی آ
کے نہ دے نال بیٹھ جاندے نے مینوں یقین ہے نبی پاک دے فرمان تے جویں اسی بیٹھے ہاں ساڈے نال فرشتے بھی بیٹھے نے تے جنہ چاہنا ہے تیری اولاد فرشتیاں دے نال بیٹھے جے چاہنا ہے تیرے بچے فرشتیاں دے نال بیٹھن پھر انہاں نوں قرآن دے حافظ بنا دے پھر انہاں نوں قرآن دے قاری بنا دے تے چوتھا سب تو وڈا انعام فرمایا وَذَكَرَهُمُ اللَّهُ فِي مَنْ عِنْدَهُ اس زمین تے بیٹھ کے اللہ دا ذکر کر دینے آسمان والا رب انہاں دا ذکر اپنے فرشتیاں دے اندر کردا ہے اللہ اکبر اے فرق جے تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا فرمایا بابرکت او ذات جن نے فرقان نازل کیتا اپنے جدوں میرا ٹائم ہو جائے نا مینوں دس دیا توجہ کرنا اللہ فرماندے نے بابرکت او ذات جن نے فرقان نازل کیتا اپنے بندے تے فرق کرن والا قرآن میں ایک حدیث سناواں تہاڈا امام تازہ ہوئے سیدنا حضرت علی رضی اللہ عنہ کو بیان کر دینے ایک دن نبی پاک نے حضرت عبداللہ بن مسعود دیاں ڈیوٹیاں لگائیاں نے نبی پاک نے کسے کام واسطے بھیجیے حدیث دا سیاق و سباق دستا ہے حضرت عبداللہ بن مسعود مسواک لین واسطے گئے نے جناب درخت تے چڑھے نے جسم ماڑا جیا قد چھوٹا جیا ماڑیاں ماڑیاں پنڈلیاں کمزور کمزور پنڈلیاں اینج درخت تے چڑھے نے ہوا دا چونکا آیا نا اللہ دی قسم قرآن دے کاریاں نو ماڑا نہ سمجھیا کر انہاں نو حقار دی نظر نہ ویکھیا کر اے قرآن دے کاری زمین تے ٹر دے اللہ دے ولی نے میرے پیغمبر دے صحابی درخت تے چڑھے نے یہ درخت ہوا دا چونکا ہے حضرت ابن مسعود رضی اللہ عنہ کو دی پنڈلی تو کپڑا کھٹ جاندے تے صحابہ ویکھ کے مسکران لگ گئے حضرت عبداللہ دیاں ماڑیاں ماڑیاں کمزور کمزور پنڈلیاں ویکھے تے نبی پاک سمجھ گئے آپ فرماندے نے میرے صحابہ تسی میرے عبداللہ دیاں پنڈلیاں ویکھ کے ہسدے پے ہو عبداللہ دی پنڈلی دی اتنی اہمیت ایک پلڑے دے اندر عبداللہ دی پنڈلی رکھ دتی جائے ایک پلڑے دے اندر خود پہاڑ رکھ دیتا جائے عبداللہ دی پنڈلی اوغد پہاڑ نالو ودنی نظر آئے گی کیونکہ عبداللہ رب دے قرآن دا حافظ ہے عبداللہ اللہ دے قرآن دا حافظ ہے تبارک الذی نزل الفرقان علی عبدہ تبارک الذی نزل الفرقان علی عبدہ لو ایک دو حدیثاں اور پڑھا تے ایک واقعہ بیان کر کے میں اپنی بات اختتام لے کے جاواں نبی پاک نے فرمایا الماجر بالقرآن مع السفرۃ الکرام البررہ فرمایا قرآن پاک دا ماہر قرآن پاک دی زیر زبر شبد مد دا خیال رکھ کے پڑھن والا قرآن پاک نو تجوید تے قرات دے اصولاں نال پڑھن والا قرآن پاک نو سونا تے مزین کر کے پڑھن والا رب تعالی نو ایڈا پیارا لگ دے کل قیامت والے دن اللہ ان شاناں والیاں عزتاں والے فرشتیاں دا ساتھ عطا کر چھڈے گا فرشتے سارے عزت والے فرشتے بولو فرشتے سارے ہی لیکن اللہ تعالیٰ نے جی میں نبیاں وچوں کچھ نبیاں دی عظمت ودائی ہے رسولاں دندروں کچھ رسولاں نو فضیلت دیتی ہے ایویں فرشتیاں دندروں اللہ نے فرشتیاں نو بھی فضیلت دیتی ہے مثلا توجہ کرنا اللہ تعالیٰ نے کچھ فرشتیاں دا ذکر قرآن پاک دے اندر فرمایا فی صحف مکرمہ مرفوعۃ مطہرہ بایدی سفارہ کرام بررہ اوتے نبی پاک فرماندے نے الماجر بالقرآن مع السفرۃ الکرام بررہ نبی پاک فرماندے نے قرآن پاک دا ماہر قیامت والے دن فرشتیاں دے نال ہوئے گا ایتھے اللہ فرماندے نے عزت والے فرشتے جنہاں دے ہتھاں دے نوں اے لوح محفوظ تو قرآن پاک آسمان دنیا تے آیا ویسے تے قرآن پاک 23 سالاں دے اندر میرے پیغمبر دے سینے پاک تے نازل ہویا کچھ
सूरतां मक्की ने, कुछ सूरतां मदनी ने। जेड़ा अल्लाह ताला ने कुरान पाक अंदर फरमाए ना, इन्ना अनज़लनाहु फी लैलतिल कद्र व मा अदराका मा लैलतुल कद्र लैलतुल कद्री खैरुम मिन अल्फि शहर। अल्लाह ने कुरान पाक लैलतुल कद्र दी रात दे अंदर नाज़िल कीता। ये उन्हां फरिश्तियां दा जिक्र है जेड़े लैलतुल कद्र नु लौहे महफूज तो कुरान पाक नु आसमानी दुनिया ते लेके आए ने। फी सुहुफिम मुकर्रमा मरफूअतिम मुतहहरा बिअयदी सफरा किरामिम बरारा। फरिश्तों से अफदल का इंसान बनना मगर इसमें लगती है मेहनत ज्यादा। तबारकल्लज़ी नज़्ज़लल फुरकान अला अब्दिही। ये कुरान फर्क करदा है। लो एक और हदीस सुनो ते एक वाकया सुनो, गल मुकाइए। नबी पाक ने सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अल्लाह दे कुछ खास बंदे ने। सोनियो केड़े अल्लाह दे खास बंदे ने? फरमाया अहलुल कुरानी हुम अहलुल्लाह। ए कुरान वाले अल्लाह वाले अल्लाह दे खास बंदे ने। ए छोटे छोटे बच्चे उम्र 10 साल है, किसे दी 12 साल है, किसे दी 15 साल है, किसे दी 18 साल है। मेरे पैगंबर फरमाते ने एक कुरान वाले अल्लाह वाले ने। मैं कहता हूं वो जिस घर के अंदर हाफिज़े कुरान बाप मौजूद है उस घर के अंदर अल्लाह दा वली मौजूद है। जिस घर के अंदर हाफिज़ा मां मौजूद है उस घर के अंदर अल्लाह दी वलिया मौजूद है। जिस घर के अंदर हाफिज़ बेटा हाफिज़ा बेटी अल्लाह दी कसम उस घर के अंदर अल्लाह दे वली मौजूद ने। जिस घर के अंदर भाई हाफिज़े कुरान, जिस घर के अंदर बहन हाफिज़े कुरान, उस घर दे अल्लाह दे वली मौजूद ने। एवें दरबारा मदारा ते खे खांदा फिरने, कदी कड़े पाने, कदी छल्ले पाने, कदी धागे बनने, कदी जनाब बेरियां ते टालियां दे थल्ले जाके कपड़े विछाने अपने मामलात ठीक करने वास्ते। ओ कोई इंज दा भी काम कर ले, तेरे घर के अंदर को अल्लाह दी वलिया मौजूद है, तेरे घर के अंदर को अल्लाह दा वली मौजूद है। कुरान पढ़ने वाले जितने होण, कुरान पढ़ने वाले अल्लाह दे वली होया करदे ने। क्यों? तबारकल्लज़ी नज़्ज़लल फुरकान अला अब्दिही लियकूना लिल आलमीन नज़ीरा। ए कुरान फर्क कर दे आम बंदे दे अंदर और कुरान पाक नाल प्यार करने वाले दी जिंदगी दे अंदर। दुनिया ते फर्क करदा है अल्लाह दी कसम। कुरान कब्रां दे अंदर भी फर्क करदा है ते हशर दे अंदर भी फर्क करेगा। किवें? बड़े सारे दलाइल ने, लेकिन कब्र दे हवाले एक वाकया सुना के गल खत्म करना चाहना। ओए मेरे भाई, आज हर बंदा चाहता है मेरी औलाद दा मुस्तकबिल अच्छा होए, मेरे बच्चे अच्छे स्कूल दे अंदर पढ़न, अच्छे कॉलेज दे अंदर पढ़न, अच्छी यूनिवर्सिटी दे अंदर पढ़न, ताकि इन्हां दी आने वाली जिंदगी संवर जाए। हालां इस जिंदगी दा कोई पता नहीं, मैं मरकज अल फैसल दे अंदरों बाहर निकलना है कि नहीं, पता नहीं मैं अपने घर पहुंचना है कि नहीं, किसी नूं जिंदगी दा कोई पता नहीं। ऐ जिहड़ी आरदी जिंदगी है ओदे वास्ते इतनियां मेहनतां करदा पे अपनी औलाद वास्ते। कहंदा कोई गल नहीं, मैनू धुप बर्दाश्त है, मैनू गर्मी बर्दाश्त है, मैनू सर्दी बर्दाश्त है, लेकिन मैनू अपने बच्चियां दा मुस्तकबिल अजीज है। मैं अपने बच्चियां नूं मुस्तकबिल दे अंदर एक कामयाब इंसान देखना चाहना। अल्लाह दी कसम दुनिया आरजी है, पता नहीं केड़े वेले केड़े बंदे दी केड़ी आखिरी सांस होएगी। लेकिन तवज्जो करना, जिन्हें अपनी औलाद नूं कुरान पाक दी दौलत दे दी, अल्लाह दी कसम उठा के कहना दुनिया दियां बड़ियां डिग्रियां ने, दुनिया दे अंदर बड़े बड़े डिप्लोमे ने, दुनिया दे अंदर बड़े बड़े जनाब डिग्रियां वाले, कायनात दियां डिग्रियां एक पासे, कुरान पाक वाली डिग्री एक पासे, सारियां डिग्रियां मिलके कुरान दी डिग्री दा मुकाबला नहीं कर सकदियां। ओदी वजह है मैं डॉक्टर हां, मैं वकील हां, मैं जज हां, मैं प्रोफेसर हां, उतनी देर तक डिग्री मेरे काम आएगी जितनी देर तक मेरियां सांस सलामत ने। इधर सांवां दियां डोरां टुट जानियां ने, उधर मेरी डिग्री दी हसीयत मुक जानी है। अल्लाह दी कसम कुरान पाक वाली डिग्री ऐसी है जिहड़ी दुनिया ते भी नाल है, कब्र दे अंदर भी नाल है, हशर दे अंदर भी नाल है और जन्नत दे अंदर भी नाल है।
اللہ کی خیال ہے بچیاں نو قرآن پاک پڑھانا چاہیے انشاءاللہ ہر گھر دے اندر اللہ دا ولی ہونا چاہیے میں نا پچھلے دنوں ایک فیس بک تے ویڈیو دیکھ رہا سا 12-13 سال دا بچہ ہلے تک داڑھی نہیں آئی چھوٹی جی عمر ہے باپ فوت ہو گیا حافظ قرآن ہے تے خود اپنے باپ دا جنازہ پڑھا رہا ہے تے جڑی دعا باپ واسطے بیٹا کر سکتا ہے کوئی کر سکتا ہے بڑیاں ڈگریاں دعا دیتیاں نے باپ فوت ہو جاندہ ہاتھ بن کے کھڑا ہے انہوں پتہ ہی نہیں میں اپنے باپ واسطے رب کو منگنا کی انہوں سمجھ ہی نہیں کیونکہ باپ نے انہوں سکھایا ہی نہیں دنیا سکھائی دنیا بڑی سکھ گیا ڈگریاں بڑیاں حاصل کر لیاں نے پر باپ دے جان دے بعد دے واسطے دعا والا معاملہ رک گیا تو جو کرنا بات دور چل جا رہی ہے میں انشاءاللہ 5 to 7 منٹ دے اندر بات سمیٹنی ہے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک دے اللہ تعالی نے قرآن پاک نازل فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا وہ برکت ذات جن نے اپنے بندے تے فرقان نازل کیتا تاکہ لوگاں نو آگاہ کر دیتا جائے شیخ عبد الرحمن ایک اللہ دے ولی گزرے نے کویت دے رہن والے نہ بڑیاں ساریاں عربی دے اندر کتاباں لکھیاں فرماندے نے میں جوانی دے اندر قبراں بڑھایا کر داؤ یہ دے بدلے دے اندر پیسے لیا کر داؤ ایک دن ایک بزرگ خاتون آئی آ کے کہنے لگی عبد الرحمن میرا جوان بیٹا فوت ہو گیا ہے ایک قبر تیار کر دے فرماندے نے میں قبر بنا دیتی ہے انہوں جو دفنان لگے نا تے ایدی قبر دے اندر خوشبو تے گلے آن لگ گئے نے انج دی خوشبو میں زندگی دے اندر کدی محسوس نہیں کی دی انج لگدا سی او خوشبو جنتاں دے اندر ہوندی پئی ہے فرماندے نے میں دفنا دیتا ہے مٹیاں ڈال دیتیاں نے کچھ عرصہ گزریا نا ایک بی بی دوبارہ آئی آ کے کہنے لگی عبد الرحمن میرا بڑا بیٹا بھی فوت ہو گیا ہے قبر بنا دے فرماندے نے میں قبر بنا دیتی ہے اس نوجوان نو بھی قبر دے اندر اتاری ہے جو ہی یہ دی قبر دے اندر انہوں لٹائے اے دی قبر دے اندروں بھی خوشبوان دے گلے آن لگ گئے نے فرمان دے نے میں بڑا حیران ہویا 2 سکے پرا فوت ہوئے نے تے او قبراں وچ آئے نے قبراں معطر ہو گیا نے عبد الرحمن پتہ تے کرنا ہے نوجوان کیڑا عمل کر دے سن فرمان دے نے میں لبدا اس بی بی دے کول پہنچیا ویکھیا بی بی رو رہی ہے میں کیا ماں جی کیوں پہ روندے ہو اللہ تعالی نے تواڈے بیٹیاں دیاں قبرہ معطر کر دیتیاں نے دسو نا کی عمل کر دے سن تواڈے بیٹے فرماندے نے ماں جی کہن لگیاں ماں جی فرماندیاں نے بیٹا کی پوچھنے اے میرے بیٹے چھوٹے چھوٹے سن اللہ اکبر ماشاءاللہ ٹائم ہو گیا ہے میرے خیال وچ میں انشاءاللہ ایسے ہی اپنی بات کلوز کرنا حضرت عبد الرحمن فرماندے نے کہ بی بی کہن لگی بیٹے چھوٹے چھوٹے سن باپ فوت ہو گیا تے وڈا پرا چھوٹا پرا کٹھے گلاں کر دے وڈا پرا نو چھوٹا پرا کہن لگا ویر جی میرا دل کردا ہے میں قرآن دا حافظ بن جا قاری بن جا انہیں قریب کیتا سینے نے لگایا سر تے دستے شفقت رکھیا کہن لگا ویر قرآن پاک حفظ کر میں مزدوری کر کے تیرے تے خرچہ کرانگا انہاں جناب شروع کیتا حفظ کر لیا تے او اس بات نو وہی محسوس کر سکدے نے جنہاں دے بیٹے تے جنہاں دے بھائی اج حافظ قرآن بن گئے بڑا خوش تے پرا چھوٹا پرا کہن لگیا ویر جی حافظ تے بن گیا ہن میرا دل کردے عالم دین بھی بن جا کہن گے کوئی گل نہیں میں مزدوری کرنا محنت کرنا تو دین دا علم سکھ حدیث دا علم سکھ حدیث دے عالم بن گئے حافظ قرآن بن گئے فرمان لگیاں کچھ ہی دن گزرے سن تے میرا جڑا چھوٹا بیٹا حافظ قرآن عالم دین اللہ نو پیارا ہو گیا پیغام اجل آ گیا شیخ عبد الرحمن فرماندے نے میں سمجھ گیا اماں جی یہ گل تے ٹھیک ہے سمجھ آ گئی تیرا بیٹا عالم دین سی حافظ قرآن سی اللہ نے دی قبر معطر کر دیتی تیرے بڑے بیٹے دا کی عمل سی کہنے لگی مینوں یقین ہے میرا بڑا بیٹا قرآن دی خدمت کردہ رہے اللہ نے اس خدمت دی وجہ کر کے او دی قبر نو بھی معطر کر چھڑے شیخ فرماندے نے بس میں اس تو بعد ارادہ کر لیا عبد الرحمن کیڑے کماں نو لگے ہیں قبراں بنانیاں چھڑیاں قرآن یاد کیتا حدیث دا علم سکھیا اس وقت اگر تسی گوگل تے سرچ کرو گے نا شیخ عبد الرحمن الفاخر یا فخار اس حوالے نال بے شمار انہاں دی عربی دے اندر تانوں کتاباں مل جان گیاں حضرات یہ قرآن پاک ایک معجزہ ہے دنیا دے اندر بھی فرق کر دے قبراں دے اندر بھی فرق کر دے اور قیامت والے دن جدوں ماں باپ نو سونے دا تاج پہنایا جائے گا
پھر ہور فرق ہوئے گا جدو جنت وچ جان گے اعلان ہوئے گا قرآن پڑھ دے جو تے جنت دیاں سیڑھیاں چڑھ دے جو اوتھے بھی قرآن والے آندہ فرق نظر آئے گا تبارک اللذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا اللہ سانو اپنے بچیاں نو قرآن دے حفظ واسطے اور قرآن پاک نو سمجھن واسطے لگان دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ